जगत की पुरजोर अपील है। तारीख दोबारा नोट फरमाए, मोरखा 2 जून बरोज मेरात बाद नमाज ईशा, खानदान ज़हरा पे सलवात। फिर भी सलवात पढ़े। मिंबरे सैनी पे तशरीफ लाते हैं, जाकरे खुश बयान, शेरी जुबान, मसवरे बहरुल मसाइब, कारियुल कसायद, कसीरुल कसायद, नफीसु जाकरीन, रखु जाकरीन, फखरु जाकरीन, सैदु जाकरीन, आली जनाब जाकर अहले बैत सैयद, इमरान हैदर काजमी साहिबा पूरे वाला, और इनके फौरन बाद मिंबरे हुसैनी पे तशरीफ ला चुके हैं अली जनाब जाकर अहले बैत काजी वसीम अब्बास साहिबा खानेवा। नारे तकबीर, नारे विसालत, नारे हैदरी। दुआ ज़हूर हुज्जत खुदा, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, اللهم كل ولي كل حجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلي على محمد وآل محمد وأجل فرج يا قائم آل محمد اللهم मालिक अल्लाह तोड़े स्पाक मुकद्दस दरबारी तोड़े कबूल ते मंजूर फरमावे, बानी आंदी तौफीकात ते अल्लाह इज़ाफा ता फरमावे, पाक बीबी तो दिन दुगनी और रात चुगनी तरक्की ता फरमावे, आमीन। सारे आपको ये एहसान नहीं करना किसी ते, आमीन अपने वास्ते दुआ पे, जितने कदम तुर के आयो हर कदम इबादत शुमार हो, जितनी दुआवां दिले च लैयो मालिक नेक दिली हाजात पूरियां फरमावे, जितनी दुआवां मेरे जुम्मे मालिक सबनियां नेक दिली हाजात पूरियां फरमावे। बानियां दी फोड़ी बिछाई दा करीम दी पढ़ाई में हकीर दी नौकरी हुसैन बादशाह दी लाजपाल अम्मा अपनी बारगज कबूल फरमावे। इजाजत है जी, मैं अरिश दे बस्तियां दी ड्यूटी शुरू करा, एक दफा मेरे नाल बोलो, नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हुसैनियत, हुसैनियत, यजीदियत, यजीदियत, आले मोहम्मद दुश्मन ते लानत, पाक मुहम्मद दे कातलां ते लानत, अजादारी दे दुश्मनां ते लानत, अजादारां दे दुश्मनां ते लानत, सलवात ऐसी पढ़ो जिक्र जन्नत बन जावे। शाह जी जरा आवाज़ ठीक करे, थोड़ी आवाज़ ज्यादा करे, हुण काफ़ी बेहतर किया तुसीं आके आप। पाक बीबी तोड़ा टोरा कबूल ते मंजूर फरमावे, लजपाल आजादी ठीक है, आवाज तुसी बुलंद करो ना, अच्छा मौला खैर कर सी सैयद, खैर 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 जिथे पहले आई उथे ते आवाज जरा ठीक करो, हूं उथे तो बिल्कुल ही खत्म हो गई, जिथे पहले आई उथे करो आवाज, जिथे पहले आई सैयद उथे आवाज करो, मौला खैर करे। गाजी तुन इज्जतां ता फरमाए, पाक बीबी तुन किसी का मोहताज ना करे, मेरे नबी को जमाना सलाम करता है, वक्त जाया नहीं करना, वक्त जाया नहीं करना, हाजरी मकसद जनाब दी ज़ियारतां दा शरफ हासिल, मैं लसतर शुरू की थी, मेरे नबी को जमाना सलाम करता है, शिया होके गल न मन्ने ते शिया नहीं, वहाबी होके गल न मन्ने ते वहाबी नहीं, सुन्नी होके गल न मन्ने ते सुन्नी नहीं, जिन नहीं समझ आई इन आखा कलमा पढ़ के न मन्ने ते मुसलमान भी, केड़ी गल है जिहड़ी ओह न मन्ने ते ओह कुछ ही नहीं रहिंदा, मेरे नबी को जमाना सलाम करता है।
مینو غازی دی قسم ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے. شاباش, ہاتھ بلند کر کے سارے بولو حیدری. اللہ تعالیٰ استعطا فرما, میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا, مگر حسین کو نانا. کون ہے حسین؟ کس عظمت دا مالک ہے؟ کس رتبے دا مالک ہے؟ کس درجے دا مالک ہے؟ کس شان دا مالک ہے؟ بندیاں دی سمجھ وچ اگر حسین آ جائے پھر حسین حسین نہیں رہندا. حسین نو یا اللہ جان دے یا پاک محمد جان دے یا وہ جان دے جڑے نال رہن. کچھ کچھ نال والے بھی وہ جے ہوندے سمجھدار بیٹھے ہو, سختی سنے اشارہ بھی سمجھے. اللہ تھوڑی زندگی دراز فرماوے, مالک تھوڑی زندگی دراز فرماوے, پاک بی بی تہاڈا ٹورا قبول تے منظور فرماوے. حسین کون ہے؟ حسین دے بابے دا نام ہے علی, تے علی او ہے جدا نا چان نال بندے دا شجرہ پتہ لگ جاندا ہے. نہیں سمجھے کچھ بندے, نہیں سمجھے کچھ بندے, میں کیا آکھے. کون ہے میرا مرشد علی جس کو قدرت نے محمد کا وسیع لکھا ہے؟ مولا کل تو کہیں شیر جلی لکھا ہے, اس کی عظمت کو زمانے میں دکھانے کے لیے چاند کے چہرے پہ اللہ نے علی لکھا ہے. ہاتھ بلند کر کے سارے بولو حید علی. اللہ تعالیٰ سلامت رکھے, اللہ تعالیٰ سلامت. جیو سید, تھوڑی بھی مجبوری ہے, مجا بات ہے. سارے بولو, سارے بولو بولو علی لال کلندر. اللہ تعالی نے دراز فرمایا, اللہ تعالی کسی سے محتاج نہ کرے, پاک بی بی تو نے عزت عطا فرمائے. اس کی عظمت کو زمانے میں دکھانے کے لیے چاند کے چہرے پہ اللہ نے, چاند کے چہرے پہ اللہ نے علی لکھا. کون ہے میرا مرشد علی؟ کس عظمت دا مالک ہے؟ کس رتبے دا مالک ہے؟ ہر مجلس سے چاکھے ہن ویکھیا جی ایک دوسرے دا متھا کون سمجھدا ہے کون نہیں سمجھدا, کیڑے کیڑے متھے تے واٹے تے کیڑا کیڑا متھا خوش ہے. اس بھائی تو لے کے جتھے جتھے میری آواز جا رہی ہے, عقیدہ بولے بندہ نہ بولے, کیونکہ بندے دی داد نہیں چاہیے, عقیدے دی داد چاہیے. ایک بندے نے میرے مرشد علی تو پوچھا, سرکار اب کب سے ہیں؟ سرکار فرمایا چپ کر, جب کب نہ تھا ہم تھے. کائنات نہ ہائی تے علی ہائی, کائنات نہ ہوسی علی. سجاد بھائی, میرے مرشد علی نو من, علی نو سوچ نہیں, علی بندیاں دی سمجھ وچ نہیں آ سکدا. میرے بارے صدکے جاؤ, بزرگ پہ آدے نے اے نبیاں دی سمجھ وچ نہیں, اے نبیاں. چلو تسی نبی دی گل کیتی, نبی دی گل کرو, تسی گل چھڑی, میں اگے ٹورا. سلمان آدے مینوں علی آکھے سیر کریے, چپ جڑے کر گئے ہو جنوں علی آکھے سیر کریے وہ پھر انجی چپ کر دے. جنوں علی آکھے سیر کریے اودے تے بخت, ہاتھ کھول دے جی, ہاتھ کھول, ہاتھ کھول. جنوں علی آکھے سیر کریے بخت, سلمان آدے میرے مقدر مینوں علی آکھے سیر کریے. میں کہ جی بادشاہ ٹھیک ہے. سلمان آدے میں ویکھ رہا علی آسمان تو ڈٹھا ہے, اشارہ نہیں کیتا, بولے نہیں, دو بدل دے ٹکڑے زمین تے آ گئے. ارادت اللہ صدقے, جنہوں نے سمجھ آوے علی اللہ دا ارادہ ہے. علی ڈٹھا ہے, بولے نہیں, اشارہ نہیں کیتا, تو بدل دے ٹکڑے. بولو اے میرے جڑے پیچھے ویر بیٹھے ہو, بدل دے ٹکڑے زمین تے آ گئے. سلمان دے ایک ٹکڑے علی تے, علی دے دوویں پتر ایک ٹکڑے تے, اسی سارے نوکر. سلمان دے علی پھر بھی نہیں بولے تے بدل دے ٹکڑے سواریاں شروع کر دیتی, پرواز پرواز شروع ہو گئی. جم پل سی اس بندے نو جڑا حاضر ہے, میں بات آرام نال سمجھانی ہے, گل تسی نہ کرو اور میں اگے نہ کراں. یاسر گل اوکھی آ گئی. سلمان آدے میرے وے دھیاں بدل دے ٹکڑے بلند ہوئے, پتہ ہی نہیں لگا سی پہاڑ اچ پہنچ گئے. سلمان آدے ٹکڑے لتھے اسی تھلے لے پئے. سلمان آدے مینوں نظر آیا دوروں ایک بندہ چٹی چادر لے کے سُتا پئے. سلمان آدے میں نیڑے آ کے آکھے بادشاہ کون ہے جڑا پہاڑے سُتا پئے؟ سلمان آدے حیرانی دی حد ہو گئی, علی چہرے تو کپڑا لہا کے دن ویکھ لے, ہور کوئی نہیں سلمان بن داؤد نبی ہے. سلمان آدے کہ میں کہ یا علی میرا دل چاہندا ہے میں ادے نال گل کراں. سلمان آدے علی ہاتھ چوں انگوٹھی لہائی, اودے ہاتھ تے رکھی نادے علی پڑھدا ہے, اٹھ پیا بندہ گونگا ہے جڑا مجلس وچ بیٹھ کے سر ہلاوے. سلمان آدے جدوں اٹھیا میں قدماں تے ہاتھ لا کے کہ واہ یا علی, نبی مردے زندہ کر دین, میرا علی نبی زندہ کر دے. جنہاں نبیاں نو زندہ کرے اس نو علی اندر بولو حیدر علی.
جڑا نبیاں نو کرے زندہ اس نو عقیدہ بولے میں پہلے بندہ نہ بولے جڑا نبیاں نو زندہ کرے اس نو علی آدھا علی نبیاں دا مشکل کشا علی حاجت بولو تو صحیح یار چنگے بھلے بول دے ڈھلے ہو جاندے انشاءاللہ تم تے بخار ہی نہ ہو عزادار ماتمی تھوڑی جتی ساڈے تو افضل ہے ہر کسی دا اپنا مزاج ہر کسی دا اپنا عقیدہ کیونکہ ماتمی بیٹھے اللہ تھوڑی انہیں ناراض فرماوے غازی تو ان کسی دا محتاج نہ کرے میرے بعد بھی میں ہی پڑھنا ہے قاضی وسیم آباد صاحب اللہ تو ان کسی دا محتاج نہ کرے غازی تو نہیں عزت لفظاں دے غور بھائی لفظاں دے غور لفظاں دے غور گل لگلی اکھاں سلیمان آدے واپس آ گئے واپس سلیمان آدے ہر کوئی حیران آئی میں سوچدا رہیا میں اکھا مرشد علی کمال کر گل لگے تھوڑی چور سلیمان آدے ممبر کوفہ تے مرشد علی بیٹھا یا اچانک دربار اے سپ داخل ہویا سپ متھے ویکھیا جی ایک دوسرے دے سلیمان آدے جنہاں دے وڈے سپ نوں ویکھ کے نہ رکے جنہاں دے وڈے نہ رکے ہو نس سلیمان آدے علی ہن جملے دا لطف لے جی سلیمان آدے علی ممبر تے کھڑے ہو کے اوئے بیٹھ جاؤ اینو میرے نال کم ہے نہیں سمجھے کچھ بندے بیٹھ جاؤ اینو ہن جدوں علی جو آکھے تے حق بندا ہی نہ کچھ اندا بیٹھ جانا علی جو پیا تے بیٹھ جاؤ سلیمان آدے نوکر بیٹھ گئے نوکر بیٹھ گئے اگلی گل سمجھے سلیمان دے بندے کوئی سجے کوئی کھبے سب ٹریا ممبر تے آیا علی دے کندھ کول منہ کر کے سب کیتی گل علی دی زبان چوں دتا جواب عقیدے دا ایک بندہ بولے میرے آون دا مقصد پورا سلیمان دے علی اونوں جواب دتا سب جڑے رستے آیا واپس ٹر گیا اے تھوڑی دور سب گیا اسی یا بندے دے ساہ سا آیا او واپس آ کے دربار وچ کھڑو کے دے یا علی سب خیر نال آیا سب کیوں علی فرمایا او دا ایک مسئلہ ہے مسئلہ ہے ہی او دا پیو ہے او دے قبیلے دا سردار او کی ہے مر قبیلے چ بن گیا رولا کوئی ادے مین سردار بناؤ کوئی ادے مین سردار بناؤ او مسئلہ لے کے جی تسی فیصلہ کرو بھی صحیح جانشین کون ہے صحیح سردار کون ہے پیو دے بعد تے میں اکھے گھبرا نہیں جا کے اعلان کر علی پیا دے پیو دے بعد پگ تیرے سر تے اسی تے نال میں انو اکھے جڑا پریشانی والی ہوئی تے میں جمعے والے دن تہاڈے قبیلے جلسا تو نماز ہی پڑھے سا فیصلہ ہی کر دے سا او بندہ تے مطلب تسی جمعے دی نماز سانو نہیں پڑھ علی فرمایا تیرا عقیدہ کمزور ہے جڑا ایک ٹائم وچ ایک جگہ تے ہوے او علی نہیں ہوندا ہر لمحے چ ہر جگہ تے موجود بنا لینو علی یادن شاباش شاباش اے دریا غازی استن دے وے غازی استن دے وے جڑا ہر لمحے چ ہر جگہ تے موجود ہوے اس نو علی یاد نبیاں دا مشکل کشا نبیاں دا حاجت روا یا علی موقع ہے موقع ہے غازی استن دے وچ ہاں بسم اللہ خیر ہو اللہ تبارک نے ناراض فرماوے غازی تو نو کسے دا محتاج نہ کرے ملنگ نکلیا زیارت کر کے ملنگ زیارت کر کے باہر آیا کوئی کو آ گیا او اس ملنگ نو کہ کدوں آیا ملنگ کہ تو انے ہے اج تو زیارت کر کے ہیں اس کہ جی تو زیارت کر کے ہیں تے پھر اس دا مطلب ہے سرکار محمد فرمایا جڑا حسین دی زیارت کرے او جنتی ہے اگر تو جنتی ہے تو میں نیڑے ہو کے سنگن دے میں پتہ تے لگے تیرے جس میں جو جنت دی خوشبو آن دی یا کوئی نہ اس بچے تو لے کے جتھے جتھے آواز جا رہی ہے گھر جا کے بہ کے سوچی میں آکھیا کی تو سنیا کی ہو سکے میں نیڑے ہو کے ویکھن دے تیرے جس میں جو جنت دی خوشبو آن دی یا کوئی نہ کیونکہ سرکار محمد فرمایا جیڑا حسین دی زیارت کرے ہو جنتی ہے تے جنتی دے جس میں جو جنت دی خوشبو آسی او نیڑے ہویا اونوں خوشبو نہ ہی پیچھے ہٹ کے دے سرکار محمد جو فرمایا پر تیرے جس میں جو جنت دی خوشبو نہیں پیاندی ملنگا دے تو سرکار محمد دا ایک فرمان پڑھیا دوسرا نہیں پڑھیا جس سرکار محمد فرمایا نا جنتی دے جس میں جو جنت دی خوشبو آسی اس سے پاک محمد فرمایا یا علی تیرا دشمن جنت دی خوشبو نہیں سنگ سکدا
میں علی دا نوکر ہاں تو علی دا دشمن نہ بول اے علی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ عزت دے اللہ عزت دے مالک تونوں سلامت رکھے غازی تونوں کسے دم تو مجلس مکمل ہو گئی غازی ہو اچھا میں ہن اگے ٹرا آو بھائی مالک تونوں کسے دا محتاج نہ کرے غازی تم دن دگنی اور رات چگنی ترقی عطا فرماوے سفر ڈھیر سارا ہی جناب دی زیارت لازمی تے میں تے پتہ ہی نہیں لگن دیتا انہاں کیڑے ویلے ایتھے آ کے لا دیتا کدے ہاں ہاں انشاءاللہ پڑھدا پیا کیوں نہیں پڑھنا ایک رمضان تہاڈے کول کل اور جڑیاں ڈیوٹیاں 2 ستمبر راضی ہون تے ہن تے تیرا اعلان بھی کر دتا تے اپنے کول تے ہے ہی ہے جی 24 سفر چوبی سفر کوٹلی مغلا بانی ہے میں ضرور پڑھ سکتا جی کدے ہاں اتھے بھی آ رہے ہیں ہاں جڑے رہ گئے اتھے ہی آ جا سکے اجازت شروع کر قصیدہ حیدری مالک تو کسی دا محتاج نہ کرے قصیدے دی پہلی سطر تے غور کرے جی رجب دا مہینے تے دل کر دے بھی اس رجب دے مہینے پہلی سطر تے غور پہلی سطر تے سارے تیار شروع کر قصیدہ اصغر تیری آمد میں وحدت کا نظارہ ٹھیک ہو جائے وحدت کا نظارہ ہے اصغر تیری آمد میں وحدت کا نظارہ ہے اصغر تیری آمد میں وحدت کا نظارہ ہے تو پیاس میں اکبر کا محفوظ کنارا ہے شالا کسی نے سمجھا ہوئے میں کیا کر تو پیاس میں اکبر کا محفوظ کنارا ہے ہر بندے نال گل نہیں ہر بندہ ایڈیو کی گلتے داد دیندے ہیں جڑا بندہ حاضر ہے کون ہے بادشاہ علی اصغر جڑا جھولے کول منگ کے نہ بولیا وہ بندہ جانے میرا مولا علی اصغر جانے پھر منگن دا فائدہ ہی نہیں جڑا عظمت سنے تے نہ بولے جھولے کول جا کے منگے لفظاں دے گھر 27 مئی انشاءاللہ بشرط زندگی گرین ٹاؤن پڑھدا پیاں لفظاں دے گھر کرے سرکار علی اصغر کے صدمہ تے مالک ہیں لفظاں دے گھر کرے میں پیادا اولاد نہیں جن کی تیرے در پہ وہ آتی ہے تیرے در پہ وہ پھر اور تیری کریمی سے اور تیری کریمی سے پھر بیٹے وہ پاتی ہیں اصغر تیرے جھولے کا ہر ماں کو سہارا جوانی جوانوں تواڑے ویڑے وسن تواڑے ویڑے وسن اصغر تیرے جھولے ہر ماں کو سہارا ہے اصغر تیرے جھولے کا ہر ماں کو سہارا ہے اصغر تیرے جھولے کا ہر ماں کو سہارا ہے سرکار اصغر کا صدقہ ہے اصغر تیرے جھولے کا جوانی یہ مانے جی مالک ذکر دے صدقہ کہ جس میں تحفہ بھیجے اللہ دے رزق وچ بخت وچ اضافہ عطا فرماوے شیر پڑھن لگا اج میں گجرالے دا معیار ویکھاں کس معیار تے سن دیو اصغر تیرے جھولے کا ہر ماں کو سہارا تھوڑی جی پچھلی آواز بتائیں تھوڑی جی پچھلی اصغر تیرے جھولے کا ہر ماں کو سہارا ہے شاپیر کے ہاتھوں پہ یہ پہلا نمازی ہے کسی نے تو سمجھا سی میں کی آنکھ ہے
صدقے جاواں جوانی رجمانو غازی تنیز داد آپ فرماوے میں نے علمی عباس دی قسم ہے میں بندے نو شیعہ نمن سا کھڑے ہو بیٹھے ہو جلے کنہ تہیں آواز آئی اور اس بندے سر ہلایا کون ہے بادشاہ علی اصغر یاسر میں پیادا شاہ پیر کے ہاتھوں پہ یہ پہلا نمان ہے بت یہ بتا دی ہے بت یہ بتا دی ہے راضی ہو حیبت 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 یہ بتاتی ہے ایک سلوات پڑھو بادشاہ علی اصغر دی ذات تے بلند آواز نال ایک دفعہ پھر سلوات پڑھو محبت ہے نا تہاڈی یہ پیار ہے خلوص ہے یہ تہاڈا عقیدہ ہے میں لکھ بار پڑھ دینا لیکن میں فضائل پہ پڑھنا قصیدے میں جو ہور پڑھنے لفظ تے غور کرے ہے بت یہ بتا دی ہے اس واسطے سجدوں نے اصغر کو پکارا ہے راضی ہو بول دے نہیں یار سارے راضی ہو پاک بی بی تو ان کے سیدھا محتاج نہ کرے علی دیاں جائیاں ایک سطر اللہ تھوڑی زندگی دراز فرماوے پاک بی بی تو ان کے سیدھا محتاج نہ کرے لفظاں تے غور کرے پنجابی زبان دا ایک قصیدہ سوکھی جی گل کوشش کر ہر بندے نو سمجھاوا فرد ثانی بچا کے تو زمین مل گیا تے پھر سمجھی جیڑا بندہ ہن چوپیو ساڈے اللہ نہیں جڑا فرد ثانی تے چپ کر گیا نا پھر سمجھا جے بھی او ساڈے اللہ اے بولو تو صحیح متھے ویکھے جے مکھے بھی کیڑا کیڑا بندہ اپنے تے کیڑا بیگانہ یاسر ابا جندے چہر چ نور خدا اے او جہاں تے مرتضیٰ جندے چہر چ نور خدا اے او جہاں تے مرتضیٰ جندے چہر چ نور خدا اے او جہاں دسیا دی سائل دے میرے رسول جڑی دس دلی علی علی کرنا او مائی بے حیا جڑی دس دلی علی علی کرنا اللہ بول بول لال سندیپ ماں پیو دے کوئی کم سندیپ ماں پیو دے تے نہیں رہ سکدی ایک لالا گجرا والا لو رب جانے کیویں سگرا لے ڈٹھا پیو دا بند رب جانے کیویں سگرا نے ڈٹھا پیو دا بند بڑا امیر ہو بندہ تیرے سجدوں دے دکھاں تے ہائے نہیں کر سکیا رب جانے کیویں سگرا نے ڈٹھا پیو دا بند ایسا بندہ ہے جڑا آکھے میرے گھر وچ پردے دار نہیں بولو آؤ میں ستر رکھ رب جانے کیویں سگرا نے ڈٹھا پیو دا بند تھوڑا جا میرے آکھن تے ودا دکھ میں دو سجدے میں پڑھ لواں
अच्छा सर जमे यार गल लग के वीर अली अकबर दे ते आखे दिल विच कर अलदादा बीबी आदिए तू सा तोल वजड़े ओ मैं मर वजना है मेरा पड़सी कौन सदके सदके तू सा तोल वजड़े है मैं मर वजना है मेरा पड़सी कौन یاسر میں نہ کیا میں تو تفصیل نہ کرا ویرن میں منجنے میں منجنے ضروری ہے تواڈی زیارت اس ذکر شمولیت پانی دی اسیت بھی رکھ دیں ذاکر دی بھی سارا سال ماتمی جس مجلس سے ملن ہاتھ بن کے منت کر دیں یہ اسی پھوڑی بچھانی ہے کچھ دور دور تو کٹھے ہوئے ہو کچھ پاکستان ہے کچھ پاکستان دے باہروں لوگ وے دے بھی بیٹھن جو تو دکھ شروع ہوندن روندن پردیس اچ بے کے سجاد جو تو فضائل ہوندن پھر خوش ہوندن ہر کسی دی حضرت ہوندی ہے دور بے کے جڑا روندہ ہے نا پتہ اونو ہوندہ ہے میری مجلس سے چکر کو سننی ہے تا کوئی آکھے بھی شیعہ ہی میں روندن جنہوں تم مننے تنہوں دا واسطہ مجلس مکے گھر جاویں گھر بے کے نا جو تو مغرب ہو جاوے شام اندھیرہ تے پہلے گھر لے نو سمجھا لیں اگر تیرے گھارج کو سات یا اٹھ سال دی کو دھی ہوئے تے مغرب تو بعد اندھیرے وے لینا گھر لے نو سمجھا کے تے بعد جو نو آکھیں بھی اسی سارے جا رہے ہیں آج تو کل یہاں گھر رہنے ہیں اگر تیری دھی رہ گئی پھر سمجھی جائے میرے اندر صدقے جاواں صدقے جاواں صدقے جاواں امیرے او بندہ جڑا ہائے نہ کرے اللہ جانے ہو کتنا امیر سجاجے نہ بندہ مجلس سے جبے کے ہائے نہیں کردہ مطا کوئی آئی کرم بابا نہ کرا شرم نہ کریں اللہ واسطے نہ میری عادتیں نہ میرے ایسا مزاج ہے مقاومت مقصد نہیں نہ مارن مقصد ہے صرف رومن نال مقصد ہے ایک لفظ میں شروع کر دا جے تنہوں سمجھ آوے پہلا دکھ پہلا اتو تری جڑے جان دے ہو قدیمی عددار اس بات نو سمجھ سو میں کیا کھڑا چاہنا عباس جی فخرِ الیاس عباس معمل بٹھا انہا بی بیاں نو معمل تے سوار کر جنہا نو نہیں پتا معمل کے ہوندے نے شاباش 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 اولاد علی بندے بیٹھو نجن دے گھاری پردیدار دیئے یا بہنے اللہ پردے سلامت رکھے انہا پتہ لگ جی میں کہیا کہ انہا بی بیاں نو معمل تے سوار کر جنہا نو نہیں پتا چٹی داڑی علی بزرگو اولاد دے سر تے قائم رو جنہا نو نہیں پتا معمل سجاد معمل کے ہوندن معمل بہ گئے ہر بی بی معمل تسار ہونا شروع ہو گئے بھی گئے میرے پاس ہے غازی جو معمل دا پارا ودہ دیندہ نا شبیر ڈٹھائے کوئی معمل اچھ بیٹھائے علم عباس دی قسم جملہ سمجھے غازی نہیں آکھا رکھ میرے سر تے قرآن میں علم تے ہتھ رکھ قسم دین واسطہ یار عباس نہیں آکھا معمل تو لے شبیر دے قدمہ تے ہتھ لاکے فضل دا بابا رو رو کے پیادے او بہ گئی صدقے اللہ ماتم قبول کرے سائیں جی اللہ توڑا پرسہ قبول فرماوے پتران دے سر دے عباد رہو اللہ توڑا پرسہ قبول فرماوے بے گئی ہے شبیر فرمین اللہ بندہ شیعہ ہی نہیں جڑا ہائے نہ کرے غازی ادھے نوکر دی جرتے میں لہا ماں شبیر فرمین پھر کون لہاوے غازی ہاتھ بن کے دے آج اوہ لہاوے جنہیں حصے دی بہنے بندہ امیروں سی جڑا ماتم نہ کرے گجنا والا گردہ نوادے مومنوں ممبر دی عظمت دی قسم انو غازی دے کٹے بازوں دی قسم اکبر نہیں آکیا محمل تو لے اکبر ویک رومنا شروع کیتا پہن دی دید پہی میرا ویر پہلوں دے اے علم عباس میرے واسطے قسم تیرے واسطے سوا پہن ڈٹھا آپ پہ لہ پہی آپ پہ حالت کے لیے حکم جو دیتے تھے لفظہ کیا کدی اس دیوار نال کدی اس دیوار نال میری ماما بہنا کسی دا پتر کسی دا بھرا سیدہ مہنت بھرا دا زوارا کیونکہ اولاد درد ماما زیادہ سمجھ دیئے انہوں نے پتہ لگ سیجے اولاد درد جمع کی آنکھیں سگرا اس دیوار نال اکبر اس دیوار نال شبیر دو ماں دی حالت ویک کے غازی نوادن جلدی کرما ملٹور متہ میرا پتر یا میری دھی مر جاوے ہر کوئی معمل تے سوار ہوئے ہر کوئی ہر کوئی جڑے بہنی دے بھرا بیٹھے ہو اللہ بہنہ توڑیوں خوشیاں میں کھڑ
سرکار سغرات صدقہ ہر کوئی مامل تے سوار ہویا غازی ہاتھ بن کے تے مامل لٹور ہر کوئی آئے اصغر دی ماں نہیں آئی شبیر گھوڑے دی واگ والی ہن اے جملہ سن میں وین کراں اصغر دی ماں دے دروازے تے حالت کیڑی ہے اصغر دی ماں وکھے میرے پاسے اصغر دی ماں اصغر نو جھولی چائی کھڑی ہے متھا چم کے پی دی اصغر حجت خدا دا پتر اے میں تیری ماں ہاں اصغر اج میں مجبور ہاں اما کیڑی مجبوری بی بی دی اصغر ایتھوں لے کے نا ایتھوں او معاملہ تائیں ایک نواں رستہ بنا دے میں مامل تک پہنچ جاواں ماں مجبوری کیڑی ٹھڈا صاحب بر کے دی دس جڑی دروازے تے بیٹھی ہو کون ہے میں لاکی اس طرح کسی دی مرضی کو سمجھے کسی دی نہ مرضی کو سمجھے چھبی رجب دو دن رہ گئے دو دن رہ گئے نا لیگ دیا جنیاں دے جنازے ٹورنے چ اصغر دروازے تے کون بیٹھی اما میری بہن سکرا اصغر جان دے جنا نہیں دی ماں ٹری ہے میں ماں بن کے پالے اج میں کنڈ کر کے ٹر جاواں اج مینوں آکھے میری سکی ماں ہوندی میں کیڑا جواب دسا او میں مر جاواں میں ستر نہ آکھاں اما اچھا ایڈی مجبور ہے ماں تے پتر گلاں تے کردن شبیر ساریاں پیچھے کھڑے ہو کے سنیاں یا ذرا باس پتراں دی زندگی اللہ ماتمی بناوے اولاد دی خوشی ویکھے ستر سنے شبیر ساریاں گلاں سنیا او گوجراں والے دا غیرت مند زدار تیرے اک مزاج سنن دا چل میں تینوں سمجھا لواں سیدا دے رباب نہیں آونا پہلے دسیاں میریاں بہناں تھک پئیاں ادی مالا میرا آن تو انکار کوئی نہیں لیکن ایک گل دا جواب دے دروازے تے کون بیٹھی ہے سیدا دے میں غریب دی دھی ادی مالا جداں دی نی ماں ٹری اے میں ماں بن کے پالے اج کڑ کر کے ٹر جاواں جا کے میری سکی ماں وے آ کلا نہ چھوڑے مالا میں کہو جواب کیڑا دے سا سیدا دے دروازہ بند کر چابی مینوں دے اج میں جانا میری دھی جانے بابا جی اٹھ پئی آئیے بسم اللہ میرا کہن کچھ نہ آکھن والا بابا سیدہ دا درداں دی ماری کیا لئی بیٹھی آئیے بابا اجڑے کھرانی چابیاں آئیے بابا ان بیبیاں نو آکھ چابیاں انہاں نو دتیاں ویندیاں جنہاں جنرے لہاون ہون آئیے بابا تو سٹر وجنے میں مر وجنے بندہ امیر جڑا ماتم نہ کرے سیدہ دا درداں دی ماری ایک چابی بابا ہی دے بنائی آئیے وکھے میرے پاس نکڑ کر گیا دی بسم اللہ چابی دے اکبر دا بابا چابی دے اصغر دا بابا چابی دے سجا دا بابا چابی دے کبرا دا بابا چابی دے سکینہ دا بابا چابی دے زینب دا ویر چابی دے غازی دا ویر سیدہ دے ہر کہن لگدا میں تیرا کچھ نہیں لگدا ادی بابا ناراض نہ ہوے دیا ہوئے آلی جڑیاں نال ادی میں کللی رہن کر کے شاباش شاباش ادم ٹور ختم بڑائی ادی بابا میں کہیں دی کچھ نہیں لگدی میں لگدی ہوں ہاں مینوں گلا نہ چھوڑو جڑے اولاد لے بیٹھے جس جملے نہ وعدہ کیتے میری ماں او سمے سنو لا دد ہاتھ چابی آئی گجرا والے لو اکھن دے نیڑے کیتی سجان سجان کیا دی بابا چابی آئی مالک نہیں آئی اس کوئی سمجھے کچھ کچھ بندے سمجھے چابی آئی ہے مالک نہیں آئی سین وادی میں کن دھولا کر کے کھڑی ہے سکرا نراز نہ ہو تیرا بابا پٹو دے جد پتہ لگ ہے میری ماں پٹو دی ازمان نے پاس ویک دی اللہ ہون میں یتیم میری سکی ماں وے آ میں نو کلا نہ چھوڑے آ میں کلی رہ گئی آ آجی میرا اللہ میرا اکبر دنیا ممبر دی عظمت دی قسم چابی ہاتھ تے آئی ہر ہر گل چھوڑنا اے وی حصہ ختم اگلا پڑھدا اے وی حصہ ختم پھر کبے سی پھر کدے پھر اے وی حصہ چھوڑے نا اوکھا حصہ پڑھنا آدی دادی امل بنین سجن ٹر دی عمر دی ہاں ویکھ نہیں سکدیاں دادی اے تھوڑی سائیں کڈھان واسطے میں رکیاں کیونکہ اگلی جملیاں واسطے تسی سائیں کڈ لو تے میں ستر رکھاں آدی دادی امل بنین سجن ٹر دی عمر دی ہاں ویکھ نہیں سکدیاں آدی دادی میں تیری
منت پہ کر دیا مینوں بٹھا دروازے تے میرا منہ کر ویڑے والے پاسے دادی تو دروازے تے میرے نال بہت تو ویکھ دروازے والے پاسے دادی جڑا سجن ٹرے میں تو دسی ہن کون پہ ٹر دے ہن کون پہ ٹر دے کڈ لیجے سائیں میں اکھا ستر ہن کون پہ ٹر دے علامہ عباس دی کسی بابا نوکر علامہ عباس دی قسم سب تو پہلے حسین بادشاہ دا گھوڑا گزرے بی بی ادی بابا پہ ویندی ادی بسم اللہ جتھے پیر ہوے اوتھے خیر ہوے واہ واہ چاچا پہ ویندی ادی دادی ناراض نہ ہوے تیرا پتر میرا لگدے گاوندی مانے ماں پیو نصیب ہوئے آدھی دادی ناراض نہ ہوئے تیرا پتر ہے میرا لگتا ہی کچھ نہیں میرا لگتا ہویا میرا فہرست اتنا ضرور لکھیا مات والی قاسم پویندی آدھی کسے منزل تے بہن نو خط لکھے مات والی یونو محمد آدھی اکبر بول جائے تو سا بہن نو گنن ضرور ہویا او گجرا والا لو بے کھکیڑا بندے جنا ماتمی ہے ممبر دی قسم جناب علی اکبر آخر تے گھوڑا گزارے بی بی آدھی ونے نہ پھرا علی اکبر بھی آوے نہیں حکل مار کے دی دادی جوانو آکے کہ سید زادی اے بیمار غریب اے تینو سڑے نی ایک واری واللہ اکبر زین تو زمین تی اے بین پھرا گل لگ گئے غازی مامن ہو گئے آدھے پچھلی منزل تے دو قضیے ہو گئے آر کوئی لکھائے بین پھرا نو جدا کی تے سیدہ دے سزرہ نے ونڈ دے دی آدھے بابا چار سجن میری کبر دے ناوے سیدہ دے کیڑے کیڑے آدھے بابا پہلی پہلی اممہ رباب ناوے علمہ والا چاچا ناوے اچھلا کلا دی علی اکبر ناوے تریک سا کے در پہی سیدہ دے چوتھا آدھے بابا چوتھا تو ہی ناوے سیدہ دے اپنی سنائی ہی میری سوڑ کوئی آوے ناوے میں کوئی نہیں آدھے یتیم بابی پہی آدھے میں کلوڑے شبیر کچاوے دی کھڑا دیکھے میں رکھو آگا سیدہ دے گل قتل میرے تیرے موٹ میں دی تیرا قدم نبا ایرے آگا سیدہ دے تو زینب ہے پتا سیدھے پیغمبر کا بدل ڈالا غریبی نے پتا سیدھے پیغمبر کا بدل ڈالا غریبی نے وطن سے خط بھی آیا تو علی اکبر کے نام آیا وطن سے خط بھی آیا تو علی اکبر کے نام آیا بہترین انداز و آواز میں فضائل آل محمد مصائب آل محمد بیان فرما رہے تھے ذات اہل بیت سید عمران حیدر کاظمی صاحبہ پورے والا مومنین یہ مجلس پاک اعلان سماعت فرمائے مورخہ 31 مئی 18 جیٹھ بمقام امین طور سیدہ میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے جس میں بہت سارے ذاکرین علماء کرام مومنین سے خطاب فرمائیں گے اور اعلان سماعت فرمائے مورخہ 8 مئی بروز اتوار بمقام کھوکھر کے میں مجلس پاک منعقد ہو رہی ہے اختتام مجلس پاک شبیہ ذوالجناب رحمت ہوگا جو اپنے مخصوص راستوں سے چلتا ہوا امام بارگاہ سید و شہداء میں اختتام پذیر ہوگا اور اعلان سماعت فرمائے مورخہ 22 مئی بروز اتوار بمقام امام بارگاہ قصر اونو محمد امین پور سیدہ میں مجلس پاک منعقد ہو رہی ہے جس میں ذاکر اہل بیت سردار وسیم عباس بلوچ ذاکر اہل بیت جناب شاعر اہل بیت شوکت رضا شوکت صاحب اور ذاکر اہل بیت جناب عمران حیدر قاسمی صاحب بورے والا اس کے علاوہ بہت سارے ذاکرین علماء اکرام مومنین سے خطاب فرمائیں گے بلند آواز سے صلوات پڑھیں بلند آواز سے صلوات پڑھیں مجلس پاک کا اعلان سماعت فرمائیں مورخہ
6 مئی بروز جمعہ مرکزی امام بارگاہ کسرے بطول سیالکوٹ روڈ جگنا میں یہ مجلس پاک منعقد ہو رہی ہے۔ اختتام مجلس پر شبیہ زوجنا برآمد ہوگا جو اپنے مخصوص راستوں سے چلتا ہوا امام بارگاہ میں اختتام پذیر ہوگا، جس میں ڈویژن